بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجاب اوہ خطہ اے جیہنے ہمیشہ سورمے پت جمے نیں۔ جتھے ایہدے پتر شیراں ورگے دلیر رہے، اوتھے ای اس دھرتی نے ہمیشہ سازشاں دا سامنا وی کیتا۔ کدی باہروں آئے حملہ آوراں پنجابیاں دا قتل عام کیتا تے کدی ایتھے وسن والے کجھ بے ہدایتے لوکاں نوں خرید کے اس دھرتی دی رہتل نوں نشانہ بنایا گیا۔ تاریخ دا پڑھیار ہون دے ناطے میں ایہہ گل کھل کے کہہ سکنا ہاں کہ ایسا کوئی دور نہیں لنگھیا جدوں پنجاب تے پنجابیاں دی رہتل نوں نشانہ نہ بنایا گیا ہووے۔ جتھے گزریاں زمانیاں وچ پنجاب دی دھرتی دے وسنیک ایہدے پاک وجود تے بھونکن والے کتیاں دی پوچھل مروڑدے رہے، اوتھے ایہہ روایت اج وی پالی جا رہی اے۔ پنجاب اتے بھونکن والے کتیاں دے کن وی کھچے جا رہے نیں تے اوہناں دیاں پوچھلاں وی مروڑیاں جا رہیاں نیں۔ 7 نومبر 2020 بروز ہفتہ اجیہے کتیاں دے علاج تے پنجاب دی دھرتی دے حق لئی اک ریلی کڈھی جا رہی اے، جیہڑی لاہور پریس کلب توں شروع ہو کے پنجاب اسمبلی تیکر جائے گی۔ اس ریلی دے تن مڈھلے مقصد نیں۔ پہلا، پنجاب اتے بھونکن والے فیاض چوہان جیہے کتیاں دیاں زباناں کھچنا تے اوہناں نوں ایہہ دسنا کہ پنجاب دے حلالی پتر کدی اجیہی بک بک نہیں کردے، جیہو جیہی اس مراثی نما وزیر نے کیتی۔ اوئے حرام خورا، نمک حراما، توں پنجاب دا کھائیں، فیر اوسے پنجاب اتے ای بھونکیں، میرے پنجاب نوں اپنی جتی دی نوک اتے رکھن دی بکواس کریں۔ اسیں تیری گندی زبان کھچ کے کانواں اِلاں نوں وی پا دتی تے اوہ وی شاید اجیہے حرام خور دا ماس نہ کھان۔ میں فیاض چوہان سمیت ہر اس شخص نوں دسنا چاہنا واں جیہڑا پنجاب اتے بھونکن وچ اپنی وڈیائی جاندا اے کہ اوہ کسے دے حلالی ہون لئی ایہہ ضروری نہیں کہ ڈی این اے ٹیسٹ ای کروایا جائے۔ صرف اینا ویکھ لوو کہ اوہ جس دھرتی دا کھا رہیا اے، اوہدے بارے اوہدے وچار کی نیں۔ تہانوں حلالی تے حرامی ہون دا پتہ آپ ای لگ جائے گا۔ اس اکٹھ دا دوجا مقصد ماں بولی دا سکولاں کالجاں وچ لازمی مضمون دے طور تے پڑھائے جان دی منگ کرنا اے۔ پنجابی نوں مار مکان دیاں سازشاں کرن والیاں اس بولی نوں نصاب توں باہر کر کے کوشش کیتی اے کہ وارث تے بلھے دی ماں بولی نوں تاریخ دے ورقیاں اندر دفن کر دتا جائے۔ اسیں ایہہ نہیں ہون دیاں گے۔ اسیں پنجابی نوں مکان دی گل کرن والیاں دیاں گندیاں سوچاں نوں اوہناں قبراں چ دفنا چھڈاں گے، جیہڑیاں اوہناں ساڈی ماں بولی لئی کڈھیاں نیں۔ اس ریلی اندر پنجاب نال محبت کرن والے دھرتی دے سچے پتر پنجابی صحافت دے حقاں دی وی گل کرن گے۔ پنجاب دی بولی، رہتل تے صحافت پنجاب دے وجود لئی اینی ای ضروری اے جنی کسے دے زندہ رہن لئی اوہدیاں ساہواں۔ اسیں پنجاب دیاں ساہواں گھٹن دیاں سازشاں کرن والیاں نوں گلمیوں پھڑ کے پنجابوں باہر سٹ دیاں گے۔ فیاض چوہان جیہے کتے تے حرام خور ایہہ چنگی طرح جان لین کہ وزارتاں یا عہدے لے کے اینے انھے وی نہ ہو جاؤ کہ تہانوں ماں پیو دا لحاظ ای نہ رہوے۔ بہرحال، پنجابی اجیہے نمونیاں دا علاج کرنا چنگی طرح جاندے نیں۔ اخیر تے تہانوں پنجابیاں دی اس ریلی دا سدا اک واری فیر دینا ہاں، جیہڑی پنجاب دے حقاں لئی کڈھی جا رہی اے۔ اس ریلی وچ شامل ہونا ہر پنجابی اتے فرض وی اے تے اوہدی دھرتی دا قرض وی۔ ہفتے نوں دنے 2 وجے لاہور پریس کلب دے سامنے اکٹھے ہو کے پنجاب تے پنجابی نال محبت دا ثبوت دیو تے ایہناں نمک حراماں نوں دس دیو کہ اسیں پنجابی اجیہے کسے کتے نوں برداشت نہیں کراں گے جیہڑا پنجاب دا کھاوے تے فیر اس دے وجود تے بھونکن لگ جائے۔ پنجاب تے پنجابی نال پیار کرن والے نوں لکھ لکھ سلاماں تے پنجاب دی دھرتی اتے بھونکن والے خارشی کتیاں تے لکھ لکھ لعنتاں۔ اجازت دیو، اللہ بیلی۔